مینو یاد آیا تفسیر والے نے لکھے آئے نا تسی نام تو سنیا ہوئے گا دہیا قلبی ہائے دہیا قلبی میں پڑھ رہا سا دہیا قلبی بڑا حسین و جمیل سی نا کون دہیا قلبی سی ادھر میری آنکھاں چی اکھاں پایا جے دکھی بیٹی دی فریاد یارو دہیا قلبی نا حسین و جمیل سی نا عرب دیاں عورتاں اپنے دروازے دے چھپ کر کے نا دیا قلبی نو تکیا کر دیا سی دیا قلبی بڑا خوبصورت سی اللہ نے حسن بڑا عطا کیتا سی ایک دن میری آقا دیا نظرہ دیا قلبی تے پہ گئیاں تے میری آقا نے رب دے سامنے ہاتھ اٹھا لے تے میری آقا اللہ دے سامنے دعا کر دینے اے ارشان دیا ربا اتنا حسین و جمیل نوجوان اللہ دیا قلبی نو تو نا حسن عطا کیتا ہے اللہ اتنا خوبصورت بھی جہنم اندر جائے گا نہیں اللہ انہوں ہدایت دے دے میری آقا نے رات دعا کی تھی صبح ہوئی ہے دیا قلبی میری آقا کو لاغے ہے دیا کر کی عرصہ کرتا ہے سونیا مینو دسونا توڑی دعوت کیے توڑا پیغام کیے تے میری آقا علیہ السلام ان دیا قلبی نور رب دی توحید دے بارے دسن لگے نے آقا فرماتے نے او دیا قلبی اللہ وحدہ لا شریک او مشکل کشائے او حاجت روائے او بگڑیاں بنان والا او ڈوبیاں تارن والا او دیا قلبی جدو منگنے آسمان والے رب کو لو منگنے دیا قلبی ضرورت پہ جائے تی اس مالک دا دروازہ کھٹکھٹانا ہے نا تے میری آقا فرماتے نے او دیا قلبی میں اللہ دا آخری نبی ہاں میں خاتم النبیین ہاں میں صدقے تے قربان جاما آقا فرماتے نے او دیا قلبی اللہ نے مینو خاتم النبیین بنا دیتا ہے ارسلنا کا شاہدوں و مبشروں و نذیرا آقا فرماتے نے او دیا قلبی اللہ نے مینو آخری نبی بنا کے بھیجے ہے دائی اللہ بنا کے بھیجے ہے سراج منیر بنا کر کے بھیجے ہے تے دیا قلبی کے اندر سونیا کلمہ تا پڑھ لما اے بھی لکھے آئے نا دیا قلبی کے اندر سونیا ہاتھ گڑھو میں توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے توڑا کلمہ پڑھ کے توڑا مرید بننا چاہنا میری آقا نے اپنے ومار مئی دا اسر مئی والے ہاتھ کڑے آئے نا میری آقا نے اس طرح ہاتھ کیتا ہے دیا قلبی اپنا ہاتھ واپس کر لیندہ ہے آقا فرماندے نے ہو دیا قلبی کی کر رہی ہے صحابہ نے سمجھیا دیا قلبی آقا نو مزاق کر رہے آئے نا صحابہ نو غصہ آ جاندہ ہے دیا قلبی کے اندر سونیا دل بڑا کردہ ہے تو دا دین من لما سونیا دل بڑا کردہ ہے رب دی توحید نو من لما اللہ نو وحدہ لا شریک من لما سونیا دل بڑا کردہ ہے او گوجرے والے ہو او مرکز اہل حدیث اندران والے ہو دیا قلبی کے اندر سونیا دل بڑا کردہ ہے تو نو آخری نبی من لما دل بڑا کردہ ہے تو ڈا کلمہ پڑھ لما پر سونیا میں کو گناہ کر بیٹھا ماں پتہ نہیں عرش والا رب معاف کرے گا کہ نہیں کرے گا او گوجرے والے سوچیا کرنا کنے کو گناہ کرنا ہے کنے کو پاپ کرنا ہے گناہ مدے گناہی کی تھی جانا ہے نا آنا رب دے در تے آت سینا رب دے سامنے گڑ گڑات سینا دیا قلبی کے اندر سونیا پتہ نہیں رب معاف کرے گا کہ نہیں کرے گا آقا فرماندے نے دیا قلبی دسنا یار کی گناہ کر بیٹھا ہے دیا قلبی کے اندر سونیا میں اپنے علاقے دا میں سربراہ میں سب نالو بڑا سردار سا
تے مینوں لوگاں نے اپنے علاقے دا امیر مقرر کیتا سی نا سونیا کسے دے گھر اندر بچی پیدا ہوندی سی نا میں انہوں قتل کر دینا دفن کر دینا سا سونیا تقریباً 70 گھراں دیاں لڑکیاں میں اپنے ہتھاں نال دفن کیتیاں نے نا تے یا قلبی دیاں کھانچ آنسو آ گئے سونیا پتہ نہیں آسمان والا رب مینوں معاف کرے گا کہ نہیں کرے گا تے میری آقا علیہ الصلوۃ والسلام آسمان تو آواز آندی ہے جبریل جی رب جلیل کی آرڈر ہے فرمایا میں محمد رب دا پیغام لے جا میرے سونے نو جا کے سلام عرض کر دے اور جا کر کے کہہ دے سونیا دے یا قلبی نو کہہ دے جے تو اسلام قبول کرنا چاہنا ہے کر لے آسمان والے رب نے تینوں معاف کر چھڑے آئے دے یا قلبی پھر اگے ہاتھ بڑھاندہ ہے میرے آقا نے اس طرح ہاتھ کیتا ہے نا دے یا قلبی پھر اپنا ہاتھ واپس کر لیندہ ہے آقا فرماتے نے یار دے یا قلبی لے آنا یار میں محمد دے ہاتھ اٹھے ہاتھ رکھ کے کلمہ پڑھ لے جہنم تو بچ جائیں گا اللہ تینوں جنت ٹکڑ الاٹ کر چھٹے گا نا دے یا قلبی اپنا ہاتھ پھر واپس کر لیندہ ہے آقا فرماتے نے دے یا دس تینوں ہون کی ہویا دے یا قلبی دیاں کھانچ آنسو نے ساروں کی تار رو لگ پہنے دے یا قلبی کہندے سونیا ایک اور گناہ کر بیٹھا ہوا تے بڑا بڑا گناہ کر بیٹھا ہوا آقا فرماتے نے یار دے یا قلبی دسنا کیسا ایسا گناہ کر بیٹھا ہے دے یا قلبی کہندے سونیا میرے گھر دے اندر نا مینوں اللہ بیٹی یا بیٹا دین والا سی میں اس اپنے ملک جو دوسرے ملک اندر جانا سی کسے کام واسطے جانا سی نا سونیا میری بیوی حاملہ سی تے میں اپنی بیوی نو کہہ کر کے گیا سا اگر اللہ بیٹا دے دے وے ہوندیاں پروشاں کری اللہ بیٹا دے دے وے ہوندیاں حفاظتاں کری اللہ بیٹا دے دے وے ہوندنال پیار کری ہوندنال محبتاں کری اگر اللہ بیٹی دے دے وے تے انہوں قتل کر دے وی دکھی بیٹی دی فریاد اللہ بیٹی دے دے وے تے بیٹی نو قتل کر دے وینا سونیا میں کئی مہینے بعد کئی سالہ بعد جو واپس آیا نا سونیا میں آ کر کے دروازہ کھٹکھٹایا ایک ننی جی لڑکی ہے ایک ننی جی بیٹی ہے ایک ننہ جی پھول لینا سونیا آ کر کے دروازہ کھولے آیا نا تے میریاں نظرہ جو اس لڑکی تے پیانے نا سونی اس بیٹی تے پیانے نا ہوندیاں نظرہ میرے تے پیانے او گوجرے والے ہو اللہ دا واسطہ جے ادھر میری آنکھاں جی اکھا پایا جے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات میں کیڑا تینوں پیغام دینا چاہنا آنا یار میں قصور تو سفر کر کے آیا کم سو کم تیرے واسطے ایک دعوت لے کر کے آیا تیرے واسطے ایک پیغام لے کر کے آیا دیا قلبی کے سونے جدو سے میری بیٹی نے دروازہ کھولے آئے نا ہوندیاں نظرہ میرے تے پہ گئیاں نے میریاں نظرہ ہوندے تے پہ گئیاں نے نا سونیا میں سے اپنی بیٹی کو سوال کیتا تو کون ہے تے کہندی ہے کہ اس گھر دا مالک میں ہوندی بیٹیاں تے دیا قلبی کہندا سونیا نکی جی میری بیٹی تے بڑی خوبصورت آئے میرا دل بڑا کرتا ہے میں سینے نہ لا لواں پر سونیا لوگاں دیاں گلاں تو بڑا میں ڈریا لوگ کی کہن گے ساڈیاں بیٹیاں نو قتل کرن والا ساڈیاں بیٹیاں نو زندہ دفن کرن والا کئی پوجت پیسن قبرانو کئی شجرانو کئی حجرانو کئی شجرانو کئی حجرانو اونا در در دیاں پجاریاں نو سونا ایک درد جو کان آیا کائنات دا کلا امام آیا کل نبیاں دا سلطان آیا کائنات دا کلا امام آیا وہ ٹوٹ زور گئے شاہ زوران دے وہ ٹوٹ زور گئے شاہ زوران دے کل حوصلے بدے کم زوران دے وہ ٹوٹ زور گئے شاہ
زوراں دے کولو حوصلے بدے کمزوراں دے سونا دکھیاں نوں گل لان آیا کائنات دا کلام امام آیا گل بڑی کمال جے میرے عنوان دے بالکل مطابق ٹیچ کر دی ہوئے اے انہاں روندیاں دے قرلان دیاں نو انہاں روندیاں ماتھے قرلان دیاں نو قبراں وچ پوریا جاندا سی اے انہاں روندیاں ماتھے قرلان دیاں نو قبراں وچ پوریا جاندا سی انہاں بے بس تے مظلوم علی انہاں بے بس تے مظلوم علی سونا رحمت دا پیغام آیا کائنات دا کلا امام آیا کل نبیاں دا سلطان آیا دیا قلبی کہندے سونیا میں جدوں دیاں گلاں سننا سنا سونیا گلاں بڑیاں خوبصورت کرتی سی دل بڑا کردا سی سینے نال لالواں سونیا جدوں میں دیکھیا او دیا قلبی یار اگر تو اپنی بیٹی نال پیار کرے گا نا لوگ تینوں تانے تے مینے دین گے اج بھی ساڈے معاشرے اندر بیٹیاں والیاں نوں ستایا جاندا ہے نا بیٹیاں والیاں نوں دکھ دیا کر رب دا واسطہ ہی نا بیٹیاں والیاں نوں ستایا کر نا انہاں بیٹیاں نوں پریشان کریا کر نا انہاں بیٹیاں نوں مجبور کریا کر ماپیو او ماپیو تواڈے سامنے ہاتھ بن کے تانوں اللہ دا واسطہ دے کر کے کہاں گا نا انہاں بیٹیاں نوں تانے دیا کرو پیرو انہاں اپنیاں ہمشیرہ دی کولوں جائیداداں دی انگوٹھے نہ لوا لیا کرو نا انہاں واسطے گھراں دے دروازے بند کریا کرو لوگوں کیڑی گل میں دسنا چاہنا وا دیا قلبی کہندا سونیا دل بڑا کردے سینے نہ لالاں پر لوگاں دیاں گلاں تو بڑا ڈر آیا سونیا میں اپنی بی بی کولوں پوچھیا دسنا اے بچی کون ہے سونیا مینوں دسدی نہیں خاموش ہے میں بار بار پوچھی جانا تے کہندی ہے رو کر کے اکھاں چ آنسو آ گئے نے تے رو کر کے کہندی ہے او دیا قلبی اے تیرے دل دا ٹکڑا ہے اے تیری پیاری بیٹی ہے نا تے دیا قلبی کہندا سونیا میں اپنی بی بی نوں کیا اینوں تیار کر دے اینوں نہلا دے اچھا اینوں لباس پہنا دینا سونیا میری بیٹی نوں نہلا دیتا گیا ہے اچھا لباس پہنا دیتا گیا ہے نا سونیا میں اپنی بیٹی نوں اپنی انگل دے نال لایا تے لے کر کے جا رہا نا اس طرح سمجھو نکی جی مثال دینا وا کوئی باپ تیرے گودرے شہر اندر رہن والا جدو اپنی ننی منی بیٹی نو جدو سکول اندروں چھٹیاں ہوندیاں نے نا پھر باپ اپنی ننی منی بیٹی نو اندے نانکیاں تے لے کر کے جاندا ہے نا تے بول کر کے کہندی ابو میں اپنے نانا جان واسطے اے چیز بھی لے کر کے جانی ہے اپنی نانی واسطے اے چیز بھی لے کر کے جانی ہے نا نکی نکی بچی اکھاں چوں آنسو بہاندی ہے تے کہندی ابو مینوں کدھر لے کر کے جا رہے ہو ابو کی آپا میری نانی کول جا رہے ہیں ابو کدھر لے کر کے جا رہے ہو دیا قلبی کہندا سونیا میرا دل بڑا سخت ہو گیا میں اپنی بیٹی نوں اپنی انگل نہ لایا چلدا جا رہا ہاں چلدیاں ویران جگہ تے چلا گیا ہاں سونیا میں ایک ٹویا کھٹنا شروع کر دینا وا جن دی اندر اپنی بیٹی نوں میں دفن کرنا ہے نا زندہ در غور کرنا ہے اپنی بیٹی نوں قتل کرنا ہے نا سونیا نال میں کام کرنا تے مینوں پسینہ آ جاندا ہے او میری نکی جی بیٹی ہے تے کدے آ کے میرے کپڑے چاڑ دیے کدے میرے ہاتھ چوم دیے کدے میرے ہاتھ صاف کر دیے کہندی ابو جی تسی کی کر رہے ہو ابو جی تسی کی کر رہے ہو کدے مینوں سینے نال لا لیندی ابو کی کر رہے ہو کدے میرے پیراں اندر آ کر کے بیٹھ جاندی ہے سونیا دل بڑا سخت ہو گیا کدے میری انگلیاں کے پکڑ لیندی ہے کہندی ابو جی آؤ نا دھوپ بڑی سخت بہ رہی ہے ابو جی چھاں میں جا کر کے بیٹھ جاؤ تے کہندا سونیا دل بڑا سخت ہو گیا ہائے میں اپنی بیٹی نوں قتل کرن دا ارادہ کر لیا نا سونیا جدوں میں اس طرح
طرح ٹویا کھٹ لے آیا نا ہن اپنی بیٹی نو لینا وا اس ٹوئے اندر سٹ دینا وا میری بیٹی کر لاندی ہے ہاتھ بن دیے کہندی ابو مینوں قتل نہ کر ابو تینوں رب دا واسطہ ہی ابو مینوں قتل نہ کر میں تیرے کول نہیں آواں گی تیرے کول پیسے نہیں منگاں گی ابو تیرے کول کپڑے نہیں منگاں گی ابو تینوں رب دا واسطہ ہی میں تیرے گھر اندر بھی نہیں رہواں گی دیا قلبی کہندا سونیا اے معصوم میری بیٹی نکے نکے ہاتھ میرے سامنے بن دیے نا سونیا روئی جاندی ہے اکھاں چوں آنسو بہاندی ہے نہ میں رواں نہ میں پیسے منگا نہ میں رواں نہ میں پیسے منگا نہ تیرے والے بے بابل مینوں کلیاں چھڈ کے نہ جاویں بے بابل مینوں کلیاں چھڈ کے نہ جاویں تے میں روندی روندی مر جاواں نہ میں رواں نہ میں پیسے منگا نہ تیرے والیاں بے بابل مینوں کلیاں چھڈ کے نہ جاویں میں روندی روندی مر جاواں تے جس دن روز قیامت ہو سی گودرے والیوں جس دن روز قیامت ہو سی تے اللہ دے دربارے تے اللہ دے دربارے ابو تے لب لوانگی تینوں تے بدلے لے لوانگی سارے یارو دیا قلبی اس طرح نا دیا قلبی کے اندر سونیا نکے نکے ہاتھ میرے سامنے بن دیے پر میرا دل بڑا سخت ہو گیا سونیا میں نو اندے تے مٹی پائی جانا ماں جو تو اندہ سارا جسم مٹی اندر آ گیا ہے اے صرف چہرہ باہر رہ گیا ہے پھر میرے ول توجہ نہیں کرتی آسمان وال چہرہ اٹھا لیندی ہے تی اپنی زبان چو کہندی ہے توتلی زبان چو پتہ ہی کی کہندی ہے اے ارشاد یا ربا اللہ سنیے تیرا آخری نبی بھی انہیں اللہ انہوں بھیج دے بیٹیاں دا کوئی دفاع کرنے والا بھی بن جائے سونیا میں نے ایک گل بڑی گمان اندر پاندی ہے کل قیامت دا دن ہوئے تے میری بیٹی نے کیا سی ابو جی توڑا ہاتھ ہوئے گا میرا ہاتھ ہوئے گا توڑا گریبان ہوئے گا سونیا راہ نیندر بھی نہیں آندی جدو گل سوچنا ماں کی رب نو جا کر کے جواب دے ماں آقا فرماتے نے یار دے یا دوبارہ پھر واقعہ سنا صحابہ بیٹھے نے تے روئی جم دے نے صحابہ دے یا قلبی نو منع بھی کر دے نے یار دے یا قلبی نہ یار نہ سنا آقا نو نہ روا آقا فرماتے نے یار دے یا پھر واقعہ سنا دے یا قلبی نے دوسری مرتبہ واقعہ سنایا میری آقا زاروں کی تار روئی جم دے نے دے یا قلبی پھر خاموش ہو گیا آقا فرماتے نے یار دے یا پھر واقعہ سنا دے یا قلبی تیسری مرتبہ میری آقا واقعہ سناؤں دے تے میری آقا دی داڑی ہے نا جوان دے نال تار ہو گئی ہے صحابہ کہندے نے یار دے یا قلبی ہونا واقعہ سنائی آقا دا رونا ساڑے پلو برداشت نہیں تی آسمان تو آواز آندی ہے اے جبریل جی رب جلیل کی آڈر ہے جا میرے محمد صلی اللہ علیہ وسلم نو جا کر کے میرا سلام بھی دے دے جا کر کے بھی کہہ دے دے یا قلبی تو اسلام قبول کر لے میں رب دے بھی تیرا گناہ معاف کر دے مانگا دے یا قلبی جبریل علیہ السلام نے کہا کہ سونیا دے یا قلبی نو کہہ دیو تو ڈا مرید بن جائے کلمہ پڑھ لوے رب کو سچی توبہ کر لے میں آسمان والا معاف کر دے